تے سامنے دروازہ کھلیا، دو جنے آ رہے نے، ایک دا نام ابو بکر ہے، نہیں پیار نال بولو، ایک دا نام ابو بکر ہے، ایک دا نام عمر ہے۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا علی، عرض کی تھی جی آقا، فرمایا ہازانی سیدہ کہول اہل الجنہ من الاولین والآخرین الا النبیین والمرسلین۔ ترجمہ کر سا، پہلے بولو ذرا سبحان اللہ۔ ترمذی شریف اندر یہ بات موجود ہے، لاجپال کریم نبی نے حضرت صدیق و فاروق نو ویکھ کے مولا علی نو پیغام دیتا، فرمایا علی اے گل سن لے، اے جڑے دوویں پے اوندے نے نا، اے امت دے تارے، نبی دے پیارے، راج دلارے، فرمایا اے دوویں جنتی بوڑھیاں دے سردار نے، اے دوویں جنتی بوڑھیاں دے سردار نے، فرمایا نبیاں رسولاں تو بعد اے عظمت شان والے نے۔ حضرات میرے آقا نے ادب کر کے بھی جناب علی ای صحابہ نو دسیا ہے، انہوں نے تبلیغ کیتی گئے۔ جناب ابو دردہ بڑے عظیم صحابی نے، حضرات گرامی ایک ویلے لجپال کریم نبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم حضرت ابو دردہ صدیق اکبر جا رہے نے، ابو دردہ چل دیاں نا قدم اگے نکل گئے، صدیق پیچھے رہ گئے، ابو دردہ دے قدم اگے نے۔ سرکار علیہ السلام نے فوراً ابو دردہ نو مخاطب کر کے فرمایا ابو دردہ تو او دے اگے پیا چلنا جڑا نبیاں رسولاں تو بعد افضل ہے، او دے اگے پیا چلنا ہے، او دے اگے نہ چل۔ ایڈا جناب پیار، ایڈی محبت، اللہ اکبر کبیرہ۔ حضور صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے پیار کیتا، اینا بھی رج کے کیتا، جنہ نے اپنا تن من دھن ہر شے حضور تو قربان کیتی۔ حضرات گرامی ہجرت دی رات آئی نا، تے پہلے بھی قرارداد بخاری اندر موجود گل بات ہو چکی، صدیق آئے، عرض کی تھی حضور سارے جا رہے ہیں، ایسی بھی چلی گئے مدینے۔ سرکار نے فرمایا نہیں اجے صبر کرو، حکم نہیں آیا۔ تے عرض کی تھی حضور پھر نال کون ہوئے گا؟ حضور نال کون؟ کریم نبی نے فرمایا کہ امید ہے ابو بکر تو ہی ہوئے گا۔ انہوں نے تیاری شروع کر دی، دو اونٹنیاں خریدیاں، دو اونٹنیاں خرید کے انہوں نے کھوایا پیایا، انہوں نے ذرا تگڑا کیتا تاکہ سفر اندر کام آ جان، سفر اندر کام آ جان۔ اور جدو میرے آقا کریم علیہ السلام نے ادھر حضرت علی دی ڈیوٹی لائی، نہیں پیار نال بولو، حضرت علی دی ڈیوٹی لائی، فرمایا تو میرے بستر تے سونا ہے۔ حضرت علی کہندے نے ادھر تو بڑی سعادت ہی کوئی نہیں، راضی ہو گئے۔ حضرات اے بھی بڑا اوکھا کام سی، جدو کافر ارادہ پہ کر کے بیٹھے نے کہ آج حضور نو معاذ اللہ قتل کر دینا ہے، ایک قرآن اندر سارے الفاظ موجود نے، سورہ انفال اندر انہاں ارادہ کیتا کہ سارے قبائل جو ایک ایک بندہ کٹھا ہوئے، وہ جناب سارے مل کے حضور نو جان تو ختم کر دین، پھر اسلام رکے گا۔ او بار جناب علی اس اڈیق چ بیٹھے نے کہ یہ نکلن گے، حملہ کریں گے۔ ادھر میرے آقا نے فرمایا علی تو میرے بستر تے سونا ہے، میرے بستر تے سونا ہے۔ حضرات تو اسلام نو بجانا چاہتے سن، اللہ اسلام نو بچانا چاہتا سی۔ اللہ اکبر کبیرہ۔ میاں صاحب نے اس لئے بڑا سونا ترجمہ کیتا، آپ فرماندے نے پھوکا مار بجھایا لوکاں، پھوکا مار بجھایا لوکاں، نور محمد اللہ، نور محمد کدے نہ بجھ سی، او جنوں بالے حق تعالی فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ حضرات گرامی مولا علی فرما دینے، میں بڑا مطمئن ہوں کہ جناب علی اس رات مصطفیٰ کریم دے بستر دے جناب علی آرام پیا کرنا وا، ادھر صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو اپنے گھر اندر انتظار پہ کر دینے۔ حضرات غور کر آجے، میرے آقا کریم چلے نے جناب صدیق دے دروازے دے پہنچے نے، اجے دستک دیتی ہے، سامنے صدیق کھڑا ہے،
سامنے جناب علی ابو بکر صدیق کھڑے نے دروازہ کھولیا میرے آقا نے فرمایا صدیق رات ہو گئی آرام نہیں کیتا عرض کی دی آقا جدوں تساں فرمایا سی ہجرت دی رات میرے نال ہوے گا عرض کی دی آقا کوئی رات ایسی نہیں جس رات میں انتظار نہ کردا ہوواں حضرات گرامی غور کرے آجے ہن جناب علی دو اٹھنیاں نے میرے آقا کریم دی بارگاہ چ ایک حاضر کر دیتی ہے ایک جناب اپنے لئیے عرض کر دینے سونیا تواڈے لئیے حاضر ہے لجپال کریم نبی علیہ السلام نے غلاموں میرے آقا کریم علیہ السلام نے فرمایا صدیق دی قیمت کی ہے میں قیمت ادا کراں گا پھر تیرے نال چلاں گا میرے لجپال کریم نبی نے فرمایا صدیق دے پیسے دس پیسے لے کے پھر ہجرت کراں گے عرض کیتی سونا اے میرا تیرا کی ہوندا ہے صدیق بھی مزہ نہ ذرا صدیق بھی تہاڈا ہے سونیا صدیق دا مال بھی تہاڈا ہے صدیق بھی تہاڈا ہے صدیق دا مال بھی تہاڈا ہے آقا کریم علیہ السلام نے فرمایا نہیں ہجرت جو میں ثواب جڑا ہے نا آپ ہی لینا ہے ہجرت دا عظیم ثواب ہے لیکن صدیق نے دس چھڑیا سونیا میں بھی تہاڈا کیا پیش کروں آقا کیا پیش اس دی کہندے نے کیا پیش کروں آقا کیا چیز ہماری ہے کیا پیش کروں آقا کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جاں بھی تمہاری ہے یہ دل بھی اللہ سلامت رکھے حق باؤسان یہ دل بھی تمہارا ہے یہ جاں بھی تمہاری ہے ٹرن لگے نا تے کھانا حضرت اسماء نے تیار کیتا اسماء حضرت ابو بکر صدیق دی بیٹی تیار کر کے دو مشکیزیں سن ان بنن لئی شے کوئی نہیں سی لوگ آندے نے صدیق نے کی کیتا میں کہا صدیق کو جدا سارا خاندان حضور تے قربان سارا خاندان حضور تے قربان حضرات او جناب کھانا بنن لئی شے کوئی نہیں سی حضرت اسماء نے اپنا کمر بند بیبیاں پہلے اپنے کمر بند دیاں سن جے میں ایک بیلٹ ہوندا ہے کپڑا ہوندا سی اس طرح کمر تے بنیا جاندا آپ نے وہ کمر بند اتاریا انہوں پھاڑیا ایک نال کھانا بنیا دوجے نال اپنا کمر بند پھر بن لیا حضور علیہ السلام نے فرمایا اسماء ذات النطاقین دو کمر بند والی یعنی ان اسلام لئی وہ قربانی دیتی ہے جڑی ہمیشہ یاد رکھی جائے گی پھر میرے آقا ہونے چلے حضرات بڑی مزے دی گل کرنا چاہنا ہاں ادھر علی اپنی جان قربان کرن لئی تیار توجہ نہیں کی تھی ادھر حضرت علی اپنی جان قربان کرن لئی تیار سو گئے ادھر صدیق ہجرت دی رات کافر پیچھے انتظار پہ کر دینے ان ادھی رات ہوئی نہ کیا آج تے نکلے ہی نہیں ہے پوری قرارداد سی خبریں ساریاں سن تے آئے نہیں اجے انہاں جناب پتہ کیتا تے حضرت علی تھوڑی دیر انہوں نے بنیا پھر چھڑ دیتا انہیں کھوجی روانہ کیتا انویسٹیگیٹر سرچ کرنا آستے حضرت سراقہ بن جاشم نام سی سراقہ بن مالک بھی ملتا ہے وہ جناب پیچھے چلے ان حضرات گرامی غور کرنا کافران دی پوری ایجنسیاں لگیاں ہوئیاں نے میرے آقا کریم ہجرت فرما رہے نے تو ہجرت بھی ہو ہجرت ہے جدے چ یار ابو بکر ہے اللہ اکبر کبیرہ اور صدیق اکبر چل رہے ہیں انداز عجیب ہی ہے کتاب اندر موجود ہے صدیق کدی دائیں چل دے کدی میرے آقا دے بائیں چل دے کدی حضور دے اگے چل دے کدی پیچھے حضور نے پوچھا صدیق کی طریقہ ہے عرض کی تھی آقا جدو میں نے خطرہ ہوندہ نا کو سجیوں تیر آوے گا آئے آئے
جدوں مینوں خطرہ ہوندا ہے کہ کوئی سجیوں تیر آوے گا حضور میں سجی ہو جانا وا، کھبیوں آئے گا میں کھبے ہو جانا وا۔ عرض کیتی آقا صدیق کے چاہندا ہے تیر آوے تے تواڈے تے نہیں، سینہ صدیق تے لگے۔ تیر آوے، تلوار آوے، نیزہ آوے، صدیق اگے ہووے۔ میرے امام بولے اعلیٰ حضرت بولے فرماندے نے کروں تیرے نام پہ جان فدا، کروں تیرے نام پہ جان فدا، نہ بس ایک جان دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی برا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، کروں کیا کروڑوں جہاں نہیں، تواڈے لئی پڑھنا وا بلغ العلا بے کمال، پڑھ لو بلغ العلا بے کمال ہی، کشف تجا لگی حسن جمیع خصال ہی، صلو اللہ اکبر کبیرہ جناب علی۔ اور غار ثور وال تیاری ہو گئی ہے، میرے آقا کریم علیہ السلام دے غلام جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ حضرات گرامی ویکھیا میرے آقا دے جناب علی قدمین شریفین چ چھالے پہ گئے نے، ورم آ گئے نے، عرض کر دینے سونیا اگر اجازت دیو اج صدیق سواری بن جاندا ہے، اج صدیق سواری بن جاندا ہے، سونیا میرے کندیاں تے سواری کر لو، اسی جناب علی غار ثور وال چلنے ہاں۔ حضرات گرامی غور کر دے جانا صدیق کون ہے؟ عرشاں دا لاڑا، امت دا دلارا، نبیان دے سردار، امت دے غمخار، زندہ نبی، مختار نبی، سب نبیان دے سردار نبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم جناب علی، جدے کندیاں تے سواروں کے غار ثور پہ جاندے نے، انہوں کائنات صدیق اکبر کہی دیئے۔ اے چھوٹی گل نہیں میں کیتی، میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم جدے کندیاں تے سواری کیتی، جنہ دے قدمہ لئی عرش تڑپے او صدیق دے کندیاں تے بہ گئے نے۔ حضرات علی بھی شان والے، صدیق بھی شان والے، علی المرتضی شیر خدا اونے مکہ فتح ہویا تے جنہ نے حضور دے کندیاں تے بہ کے اچھے والے بت توڑے، جڑے اتے بت سن نا وہ حضرت علی نے حضور دے کندیاں تے بہ کے توڑے۔ میں کہ ایک او نے جنہاں نو آقا نے کندیاں تے بٹھا کے شان دیتی، نہیں جڑا بندہ چپ پہ میں ناراض ہوتے نال ایڈی بڑی گل تے چپ رہ گیا ہے، ایک او ہے جنہوں میرے آقا نے کندیاں تے بٹھا کے شان دیتی، ایک صدیق کوئی جدے کندیاں تے بہ کے شان دیتی۔ اللہ لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول۔ ایک او نے جنہاں نو کندیاں تے بٹھا کے شان بخشی، ایک او نے جنہاں دے کندیاں تے بہ کے شان بخشی، تے سنی تے دوواں دا ذکر کر دے کر لئیے پھر نال پڑھو گے تُسیں ڈنڈی مار جاندے ہو، میں پھر درگزر کر کے اگے لنگ جانا ماں، پڑھو گے تے مزہ آئے گا۔ آؤ جناب ترجمہ کر لینے ہیں، میرے نبی کا ہم سفر ابو بکر، ابو بکر، میرے نبی کا ہم سفر ابو بکر، ابو بکر، گلی
گلی نگر نگر ابو بکر ابو بکر ہن انج کہہ لو نگر نگر گلی گلی علی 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 نگر نگر گلی گلی علی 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 میرے آقا غار سور تے بالکل دہانے تے پہنچ گئے تے بالکل کوئی نہ گیا نہ آیا عرض کی تھی آقا میں نے ذرا موقع دیو میں پہلے جاؤں حضور صدیق اکبر مختلف روایات نے بعض اندر ہے کہ آپ نے اپنا امامہ شریف نکال لیا انہوں ٹکڑے ٹکڑے کیتا صفائی کیتی سوراخاں اندر دیتا پھر عرض کی تھی حضور تشریف لے آئیے حضور تشریف لے آئے صدیق اکبر دی گود اے ذرا جملے نو سمجھنا مرید ہوئے صدیق ورگا بھئی سمجھے نہیں تسی تیرے کار تیرا پیر آوے تے تو انہوں ویکھیں رج رج کے تے رج رج کے ویکھن تو بعد آکھیں یار میرے ورگا تے خوش بختی کوئی نہیں کہ میں اپنے پیر نو پیا تکنا ہواں تے میں کیا ایتھے صدیق ورگا خوش بخت کوئی نہیں جڑا نبیاں دے سلطان نو پیا ویندا ہے ہن صدیق اکبر دی ایک خواہش بھی سی تین خواہشاں او دے چو ایک کیا آپ نو پوچھیا گیا جڑا میں شعر پڑھیا نا پوچھیا سی ایک صحابی دسو پسند کیے دسیا صدیق اکبر دیدار مصطفیٰ دا کسے پوچھیا ابو بکر تیری کی خواہش ہے کی تمنائیں حضرات گل یاد رکھنا اگر ابو بکر صدیق نو اولیت ملی ہے او دی وجہ اے آ کہ صدیق نبی نال پیار بھی سب تو زیادہ کرتا ہے سب تو زیادہ پیار وہ میں انشاءاللہ اجے گل کرنی ہے تو وہ تو ہم ونڈ کر کے دساں کہ پیار کے میں زیادہ کر دینے حضرات آپ نے پوچھیا گیا کہ مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلام ہوں آتوڑی کی خواہش ہے آپ نے فرمایا میری یہ خواہش ہے النظر الی وجہ رسول اللہ فرمایا میری یہ خواہش ہے اکھاں ابو بکر دیاں ہوں جا کے بولو ذرا سبحان اللہ میری یہ خواہش ہے اکھاں ابو بکر دیاں ہون چہرہ مصطفیٰ دا ہوئے اللہ نے دعا قبول کی تھی میں کہ جنہیں ماراں کھا دیا نا اسلام لئی جو منہ کڑیا اللہ نے فوراں پورا کر چھڑیا حضرات گرامی جناب علی میرے آقا کریم علیہ السلام غار اندر نے صدیق دی گودی ہے جناب صدیق اکبر دی گود مبارک ہے چہرہ مصطفیٰ جان رحمت صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دائے ویکھن والا صدیق ہے چہرہ مصطفیٰ کریم علیہ السلام دائے حضرات گرامی کائنات اندر امام الانبیاء ورگا نبی کوئی نہیں صدیق ورگا صحابی کوئی نہیں انج کہہ لو مصطفیٰ ورگا پیر کوئی نہیں صدیق ورگا مرید کوئی نہیں حضرات جڑے ویلے آپ زیارت پہ کر دینے سخیاں دے سلطان نے بڑی سونی گل کی تھی آپ جناب علی قلم اٹھایا آپ فرمان دے میرے کلم پوچھو جذبات کی نے آپ فرمان دے نے اے تن میرا جچش اے تن میرا جچش ہووے تے میں مرشد ویکھنا رہ جاں لولو دے مٹ لکھ لکھ چشمہ ایک کھولا تے ایک جاں ہو اتنا ٹھٹھیا مینوں صبر نہ آوے تے میں ہو
ਹੋਰ ਕਿਦੇ ਵੱਲ ਭਜਾ ਹੋ ਮੁਰਸ਼ਿਦ ਦਾ दीदार मेरा कामिल बाहो मुर्शिद दा दीदार मेरा कामिल बाहो मैनू लख करोड़ा है जा हो जनाब सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु रज रज के जनाब अली 3 दिन ते 3 रातां मेरे करीम नबी अलैहिस्सलाम दी ज़ियारत कीती है, हुजूर दी ज़ियारत कीती है। हज़रात हुण जनाब अली काफर जनाब मेरे आका दी जनाब खोज पे करदे ने। हज़रात बिल्कुल गार दे करीब आ गए ने, गार दे दरवाजे दे कोल आ गए ने। जेड़े वेले सिद्दीक ने वेख्या काफर बिल्कुल नेड़े आ गए ने, आप जनाब अली घबरा गए ने, परेशान हो गए ने। अल्लाह ने जिबरील नु घल्लिया, फरमाया जिबरील जल्दी जा कुरान ले जा। हज़रात कुरान की ये सानी असनैनी इज़ हुमा फिल गार इज़ यक़ूलु लिसाहिबी ला तहज़न इन्नल्लाह मअना। अल्लाह ने फरमाया सोने अपने यार नो कह दे गम ना कर रब साडे नाले, गम ना कर रब साडे नाले। हज़रात उलमा ने बड़ा सोना नुकता बयान किया है। हज़रात सिद्दीक डर गए सन, सिद्दीक घबरा गए सन कि जनाब अली काफर नेड़े आ गए ने। उलमा फरमाते ने अपनी जान दा खतरा नहीं सी, सिद्दीक नू खतरा सी ते मुस्तफा दी जान दा सी, क्योंकि सिद्दीक ते पहले ही मुस्तफा ते जान कुर्बान कर चुकिया है। अल्लाहु अकबर कबीरा जनाब आली फरमाया ला तहज़न इन्नल्लाह माना, रब जनाब आली साडे नाले। हज़रात गौर करिया जे सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु मेरे आका करीम दे जानिसार जड़े गार विच भी नाल ने, हिजरत अंदर भी नाल ने, मदीने अंदर भी नाल ने। हज़रात गिरामी अबू बकर सिद्दीक दियां किहड़ियां किहड़ियां वफावां दा जिक्र करां। जेड़े वेले मदीना शरीफ पहुंचे ने जनाब आली में मदीने अंदर पहली मस्जिद बनाने की बात आई है। हज़रात मस्जिदां बनाना सिद्दीक दी सुन्नत है। जनाब सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु मदीने पहुंचे ने, मस्जिद वास्ते जगह इंतखाब की गई है। ओदे लई जिन्ने माल दिता है ओनू दुनिया सिद्दीक कहंदी है। मदीने दी जड़ी मस्जिद नबवी है ओदी सब तो पहले जड़ी जगह खरीदी गई जिदे पैसे सन। नहीं मजा नहीं आया, गज के बोलो। मैं बड़ी बड़ी गल करन लगा वा। हज़रात जरा गौर करना, हिजरत वेले भी कहंदे ने सोहणिया ऊंटनी तुहाडे नाल। मदीना शरीफ पहुंचे, जगह खरीदनी सी। हज़रत साल ते सुहैल दी जगह सी, यतीम सन, सियाबी सन। अर्ज कीती सोहणिया पैसे मैं देना वा। नहीं प्यार नाल बोलो यार सुभान अल्लाह। अर्ज की पैसे मैं देना वा, पैसे दिते। मैं कि सिद्दीक ने हर जगह ते मुस्तफा तो अपना माल लुटाया। जिन्ने हर जगह ते मुस्तफा ते अपना माल लुटाया फिर उन्हें कदे किसी दा हक नहीं खाया। लोग कहते ने जी हक खा के माज अल्लाह। मैं क्या ना ना कुरान जी दी शान बयान कर दे। अल्लाह जी युक्ति मालहू, रब कहता जेड़ा अपना माल रब दी दरबार च देता है। करिए तर्जमा जी, प्यार नाल बोलो। ऐ तुसां जी शामिल रहना है कि सिद्दीक ने माल दे के ए वाज़े कीता जिन्ने घर बार नबी पाक तो लुटाया है ओने किवें हक बीबी फातिमा दा खाया है।
جنہیں کار بار نبی پاک تو لوٹایا ہے اونے کیویں حق بی بی فاطمہ دا کھایا ہے بندہ بان پھنگیاں میں چولا نمار کار لے نبی دے صحابہ نال پیار کار لے نبی دے صحابہ نال پیار بولو کار لے نبی دے صحابہ نال پیار کار لے نبی دے صحابہ نال پیار علامہ صاحب نے حدیث پڑھی سی لاسٹ رات تو پہلے وہ حدیث میرے آقا نے فرمایا ما نفعنی مال احد قط ما نفعنی مال ابی بکر فرمایا مینوں کسے دے مال نے انہاں نفع نہیں دیتا یار تسی سمجھے ہی نہیں سبحان اللہ فرمایا اسلام نو تے مینوں کسے دے مال نے انہاں نفع نہیں دیتا جنہ نفع ابو بکر دے مال نے دیتا ہے بھئی حضور فرمان تے تمہیں چولا مارے ذرا اپنی عقیدے دی خیر کر اس صدیق ہوئے جدے تو بغیر ایمان مکمل نہیں ہو سکتا جدے تو بغیر تیرا ایمان ایکسیپٹیبل نہیں صدیق مہرے جدے دل چ صدیق دا پیار نہیں او دے دل چ علی دا بھی پیار نہیں ہو سکتا کیوں کہ صدیق دا پیار بھی نبی دی وجہ تو مولا علی دا پیار بھی نبی دی وجہ تو اسی صدیق نو مستقل نہیں من دے ایک گل یاد رکھنا اسی اس لئی صدیق کرنے ہاں کیونکہ صدیق نے نبی کیتا ہے اسی اس لئی علی کرنے ہاں کہ علی نے صدیق کیتا ہے میرے کل کئی درجنوں حدیثاں نے حضرت علی نے شان صدیق دی بیان کی تھی تے جیڑا صدیق دی شان کٹاوے مولا علی نے سخت جملے ارشاد فرمائے حضرات قرآن کہندا ہے کہ جنہیں ہر شے لٹائی تو آنا جی انہوں نے یہ کر دیا وہ کر دیا میں کہ اپنے ایمان دی خیر کر قبر جدوں جتیاں پہن گیا نا پھر تینوں لگ پتہ جاشی جدوں حوض کوثر تے جائیں گا تے علی دے کول جائیں گا جام پین لئی تے مولا علی نے فرمانا تو میرا لگدا ہی کچھ نہیں تو میرا لگدا ہی کچھ نہیں کیونکہ میرا اوہی ہوئے جڑا صدیق دا ہے مولانا حسن دا بولے اللہ اکبر کبیرہ آپ فرماندے نے علی ہے اس کے دشمن اور وہ دشمن علی کا ہے علی ہے اس کے دشمن اور وہ دشمن علی کا ہے جو دشمن عقل کا دشمن ہوا صدیق اکبر کا جو دشمن عقل کا دشمن ہوا صدیق اکبر کا مولانا حسن کہندے نے علی دا لگدا کچھ نہیں جدے دل چ صدیق نہیں ہے حضرات گرامی ہون کتنا مال خرچ کیتا غزوہ تبوک تے ویکھو اینا مال خرچ کیتا کہ سرکار دی بارگاہ چاہے ان اے میں مثال دینا میں اے چادر ہے تے بوریہ دا لباس پایا ہویا ہے تے ببول دے کانٹے لگے ہوئے نے حضور دی بارگاہ جو عمر آئے ادھا مال لے کے عثمان آئے 1000 جناب علی اونٹ تے او تے اے بڑا مال پیش کیتا تے صدیق آئے تے ایک پنڈ بنی ہوئی ہے تے حضور دی بارگاہ جو رکھی نا فرمایا صدیق کی لے کے آئے کی چھڑ کے آئے ہو عرض کی تھی آقا جو اسی سب لے آیا جو اسی سب لے آیا تے فرمایا گھر والے لے کی چھڑے آئے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے فرمایا اب قیت اللہ و رسولہ اللہ تے اللہ دا رسول چھڑ کے آیا ماں اقبال بولے اقبال کہندے نے پروانے کو چراغ تو بلبل کو پھول بس صدیق کے لیے خدا کا رسول بس حضرات ان جدوں میں جنگ یمامہ اختصار نال توانو سنا کے تے گل ختم کرنی ہے ہن جدوں میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے ایام مرض قریب آئے میرے آقا دا وصال جدوں قریب آیا نا تے حضور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اے میرے وال بڑی ساری تقریر دی جان ہے اے جڑیاں چند گلاں میں کرنیاں نے
صدیق اکبر موجود نے، حضرت علی نے، حضرت عباس نے، دیگر صحابہ نے، لیکن میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے جدو بخار تشریف لے آئے نا حضور دی بارگاہ چ، تو حضور علیہ السلام نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ یا حضرت عباس نے یا دیگر صحابہ نے فرمایا، حضرت بلال نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس. انہیں توجہ نال تو سنگال سننی ہے. حضور علیہ السلام نے حکم دیتا، فرمایا جاؤ ابو بکر نو آکھو مصلی امامت کھڑے ہو جان. کج کے بولو. فرمایا جاؤ ابو بکر نو آکھو مصلی تے کھڑے ہو جان تے امامت کروان. حضرات مولا علی کہندے نے میں کول ہی سا، مینوں نہیں حضور نے فرمایا. دیگر صحابہ سن انہاں نوں نہیں فرمایا، بلکہ فرمایا جاؤ ابو بکر نو آکھو. کسی نے آکھیا حضور وہ تے بڑے نرم دل نے، تہاڈی یاد آوے گی تے کسی اور نو کہہ دیو. لجپال کریم نبی نے فرمایا یا اب اللہ والمؤمنون، فرمایا کسی اور نو کیویں مصلی دے سکنا وا، رب نہیں ماندا. میں رب نہیں ماندا. رب آرڈر پہ دیندا ہے کہ صدیق نے مصلی دینا ہے. اور جناب صدیق نے حضور دی موجودگی اندر 17 نمازاں پڑھائیاں، صحابہ پڑھیاں. سمجھے نہیں. حضرت صدیق نے پڑھائیاں، صحابہ نے پڑھیاں. پڑھن والے چ عمر بھی ہے. نہیں پیار نال بول یار سبحان اللہ. پڑھن والے چ عثمان بھی ہے. ہن ذرا تگڑے ہو کے پڑھن والے چ مولا علی بھی ہے. تے جدے پیچھے دل راضی نہ ہوئے بندہ وہ پیچھے نماز نہیں جی پڑھتا. غور کرنا ذرا. لوگ آندے نے جی انہوں نے تقیہ کیا تھا. میں کہ تقیہ ہوندہ ہے 2 گھنٹے لئی، 3 گھنٹے لئی، 2 دن لئی، ہفتے لئی، مہینے لئی. ابو بکر صدیق دے پیچھے ساری خلافت دے زمانے چ نمازاں پڑھتے رہے، فاروق اعظم دے زمانے چ پڑھتے رہے، عثمان غنی دے زمانے چ پڑھتے رہے نمازاں. پھر اس تو بعد چلو جی اس ویلے حالات ٹھیک نہیں سن تے اپنے دور چ کہندے لوگوں میں بس جڑا نا فتنے تو بچن لئی نمازاں پڑھیاں نے، ویسے میرا دل کوئی نہیں کردا. نہیں، صدیق نے، علی نے صدیق دی امامت نو دل نال تسلیم کیتا ہے، دل نال منیا ہے. ہن جناب میں جڑی گل عرض کرنا چاہنا وا، جدوں آپ خلافت تے بیٹھے سب تو بڑا مسئلہ اسی لشکر اسامہ دا. حضرت اسامہ بن زید نو میرے آقا نے روانہ کیتا. اج راہ چ سن کے خبر آ گئی حضور دا انتقال ہو گیا ہے. ہن کچھ صحابہ نے آکھیا کہ لشکر واپس بلایا جائے. صدیق نے آکھیا جس لشکر نو میرے آقا نے روانہ کیتا، جس لشکر نو میرے آقا روانہ کیتا، صدیق نو واپس نہیں کر سکتا. پھر دوجا مسئلہ، حضرات اگر صدیق اکبر دی جگہ کوئی اور ہوندا نا تو تاریخ کہندی ہے کہ حالات بڑے بگڑنے سن. کیوں؟ جدوں زکاة دے منکر پیدا ہوئے، انہاں کیا سی قرآن پڑھاں گے، نماز پڑھاں گے، روزے رکھاں گے، حج کراں گے، زکاة نہیں دینی. تے بڑے صحابہ نے مشورہ دیتا جناب علی ابھی آپ جنگ نہ کریں. صدیق نے فرمایا میں جنگ کراں گا. انہاں کہا جی حضرت اجے نہ کرو، اجے اسلام کمزور ہے، ادھا لشکر ادھر گیا ہویا ہے، باقی بکھرے پے نے، اجے مضبوط نہیں. صدیق نے فرمایا جڑا ایک اونٹ دی رسی دی زکاة بھی نہیں کٹے گا میں او دے نال بھی جنگ کراں گا. تیسرا مسئلہ اسی مسلمہ کذاب دا. مسلمہ کذاب جڑا دور رسالت اندر موجود سی، پہلے وہ کہندہ ہوندہ سی، حضور بخاری اندر دیگر کتاباں موجود ہے، حضور دی بارگاہ چ آیا، انہیں آکھا سرکار انج کر لو، ادھی زمین تو اڈی ادھی میری ہے، ادھی جگہ تسی نبی ادھی جگہ تے میں نبی. سرکار نے فرمایا جا چلا جا، ایہو جے ساڈے کول نہ لے کے آیا کر. سرکار نے رد کر چھڈیا خطوط کے ذریعے بھی، ویسے بھی فیس ٹو فیس. پھر جدوں حضور دا وصال ہویا انہیں دائب نبوت علیہ اعلان کیتا کہ میں نبی ہاں. پھر جناب علی لشکر سجیا. صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی سپہ سالاری اندر حضرات گل یاد رکھنا، غزوہ بدر چ شریک ہون والیاں نو اللہ دا آرڈر ہے، نبی دی اجازت ہے. فرمایا آج تو بعد بدری جو مرضی کرن، انہاں نو کوئی پوچھ نہیں. آج تو بعد بدری جو مرضی کرن، انہاں دی کوئی پکڑ نہیں. لیکن اس ویلے جناب صدیق اکبر نے فرمایا
فرمایا اج کوئی بدری صحابی بھی کر نہیں بیٹھے گا جنہوں تلوار چلانی آندی ہے، جڑا نیزہ چلانا جاندا ہے، جڑا تیر چلانا جاندا ہے، فرمایا نکلو اج مصطفیٰ دی ختم نبوت تے پہرا دین دا ویلا آ گیا ہے، نکلو سارے۔ حضرات گرامی ایک عظیم لشکر تیار ہویا، یمامہ دی جنگ لڑی گئی، صدیق اکبر وادر فیصلے تو قربان جائیے، ایک پاسے لشکر اسامہ، ایک پاسے منکرین زکات، ایک پاسے منکرین ختم نبوت۔ حضرات بڑے مسائل نے، خارجیت پیدا ہو گئی، ناسبیت پیدا ہو گئی، صدیق تے مخالف پیدا ہو گئے، لیکن صدیق نو مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی تربیت نے تیار کیتا ہویا سی کہ صدیق نے او کارنامے دیتے کہ جناب آج اسلام سلامیاں پیش کرتا ہے۔ حضرات گرامی غور کرے آجے، یمامہ دی جنگ لگی ہے، جناب صدیق اکبر نے فرمایا آج کوئی گھر نہیں بیٹھے گا، آج مصطفیٰ دی ختم نبوت پیرا دین دیواری آ گئی ہے، آج مصطفیٰ جان رحمت جناب علی اپنی جانہ دین دی قربانی وقت دین دی دیواری آ گئی ہے، ویلا آ گیا ہے۔ حضرات گرامی غور کرے آج صحابہ دی جماعت جناب تیار ہوئی ہے۔ حضرات میں جناب علی واقعات پڑھے نے، دل جناب علی مصطفیٰ کریم دے عشق نال لبریز ہو جاندا ہے۔ حضرات جنگ یمامہ دی بات ہے، خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آ جناب سپہ سالار نے، حضرات ایک پاسے جناب مسلمہ دے منن والے نے، ایک پاسے مصطفیٰ جان رحمت دے منن والے نے۔ حضرات گرامی ادھر اللہ اکبر دی آواز آندی ہے، ادھر بھی اللہ اکبر دی آواز آندی ہے، ادھر تیر چل دے اللہ اکبر، ادھر تیر چل دے اللہ اکبر۔ جناب علی مسئلہ بڑا گمبھیر ہو گیا ہے، پتہ نہیں چلدا اپنا کون ہے، بیگانہ کون ہے، ختم نبوت والا کون ہے، منکر کون ہے۔ ادھر بھی اللہ اکبر، ادھر بھی اللہ اکبر۔ حضرات گرامی فیصلہ ہویا ہے، حضرت خالد بن ولید نے فرمایا ہون جڑا مصطفیٰ دا منن والا ہے، حضور دی ختم نبوت دا اقرار کرن والا ہے، او جدو وار کرے گا او دی زبان جو نعرہ نکلے گا یا محمد، او جناب علی نعرہ لگائے گا یا محمد آہو، یا محمد آہو۔ حضرات گرامی ادھر اللہ اکبر ہے، ادھر جناب علی سرکار دا نعرہ یا رسول اللہ، یا محمد آہ۔ حضرات گرامی ونڈ ہو گئی ہے مسلمان بھائیوں، ایسے لئی میں ترجمہ کرنا چاہنا ہوں، مسلمان جناب علی اپنی پہچان لئی یمامہ اندر بھی نعرہ رسالت لگا دینے، حضرات مسلمان اپنی پہچان لئی اپنی مسجد اندر بھی نعرہ رسالت لگا کے دس دینے کہ لوگوں جڑا مصطفیٰ دی ختم نبوت دا منن والا ہے او تکبیر دے نال نعرہ رسالت بھی لاؤندا ہے۔ یمامہ جنگ میں کفار بھی تکبیر پڑھتے تھے، ادھر بھی اللہ اکبر ادھر بھی اللہ اکبر۔ پھر فرق کے میں ہو جائے، یمامہ جنگ میں کفار بھی تکبیر پڑھتے تھے، فرق تھا مومن اور کافر میں نعرہ یا ہاتھ اٹھاؤ ذرا، فرق تھا مومن کافر میں نعرہ یا، بولو بولو نعرہ یا۔ حضرات میں جناب علی حضرت ثابت بن قیس دی بات کرنا چاہنا ہوں۔ حضرت ثابت بن قیس جناب علی خطیب مصطفیٰ نے، مصطفیٰ کریم دے جناب علی پسندیدہ خطیب نے بڑی اچھی آواز ہے۔ حضرات یمامہ دی جنگ اندر آپ نے جناب علی ویکھیا سامنے کافر بڑی تعداد اندر نے، مصطفیٰ دی نبوت دے نام منن والے منکر بڑی تعداد اندر نے۔ آپ نے جناب علی گڑا کھود دیا ہے، گڑا کھود کے جناب علی اپنی جناب قدموں دے اندر ڈال کے جناب مٹی نال بند کر لینے۔ حضرات کیوں کیتے نے؟ حضرت جناب ثابت فرما دے نے میں جناب علی
مصطفیٰ دی ختم نبوت تے پیرا دین واسطے آج اس میدان جی اترے آواں کتے میں واپس نہ ہو جاواں آج میں مصطفیٰ دی ختم نبوت تے ایجی پیرا دے کے جاواں گا کہ دنیا یاد رکھے گی ثابت جناب جنگ در اترے آسی تے شہادت نوش کر کے آپ نے اینا جناب کڈی مٹی اپنے قدموں دے اندر ڈال لے تاکہ میں واپس نہ پلٹا اے بھی اپنی عشق دی بات ہوندی ہے حضرات گرامی تقریباً 1200 شہداء سن اس جنگ دے کتے بھی انہیں شہید نہیں ہوئے جن نے اس جنگ چ شہید ہوئے تقریباً 700 حافظ سن جڑے اس جنگ اندر شہید ہوئے لیکن مصطفیٰ دی ختم نبوت تے پیرا دیتا تاجدار ختم نبوت مزہ نہیں آیا بھی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم معصومیت آؤ جناب عالی میں اپنے قائد مفکر اسلام کنز العلماء بحر العلوم حضرت قبلہ ڈاکٹر جلالی صاحب دے اشعار پڑھ کے بعد ختم کرنا چاہنا ہوں آپ نے بڑے سونے انداز ترجمانی کی تھی فرمایا ہمیں ہے جان سے پیارا نشان ختم نبوت کا آج جناب علی صدیق دا عرس پاک پہ مناؤنے ہیں جنہاں نے ختم نبوت دے سب تو پہلے پیرا دیتا ہے انہاں دی روح بھی خوش ہو جائے گی حضرات مل کے پڑھ لو ہمیں ہے جان سے پیارا نشان ختم نبوت کا اٹھو گھر گھر میں پہنچا دو بیان ختم نبوت کا اٹھو گھر گھر میں پہنچا دو بیان ختم یہ نعرہ ہے امیر المؤمنین صدیق اکبر کا تاجدار ختم نبوت یہ نعرہ ہے امیر المؤمنین صدیق اکبر کا کرو اپنے لہو سے بھی دھیان ختم اپنی عقیدے اندر بات ڈال لو اپنے ذہن اندر کہ جڑا صدیق دا نہیں ہو ساڈا بولو بولو جڑا صدیق دا نہیں ہو ساڈا کچھ بھی لگدا نہیں یہ شان اللہ نے دیتی ہے جناب صدیق نو یہ شان مصطفیٰ نے دیتی ہے یہ شان نبی دے یارہ نے دیتی ہے تو میں کیا جنہوں شان اللہ دے وے اللہ دا رسول دے وے وہ دی شان تو میں کٹا نہیں سکدے تو جنہوں صدیاں یاد رکھیا جائے گا جنہوں وفاواں دا ذکر ہوندا رہے گا اس جناب یار غار دا نام صدیق میرے آقا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی اس یار دیاں وفاواں نو صحابہ نے بیان کیتا کہ اسیں تے جناب ادوں آئے ہیں جب رونق آ گئی سی صدیق نے ادوں جناب قربانی دیتی ہے جب نہ لینا بڑا اوکھا سی حضرات بلال حبشہ چو آگے صہیب روم چو آگے سلمان فارس چو آگے انہوں نے جناب بڑا کٹھن مرحلہ برداشت کیتا لیکن جو تکلیفاں جناب صدیق نے برداشت کی دیاں او جناب علی انہ دا امتیاز ہے آخری شیر پڑھ کے تے اس شرط نال کہ سارے پڑھو گے سوکھا جا شیر ہے تے او دے اندر اے ہوئی پوری تقریر دا خلاصہ ہے کہ جے ہو جا صدیق کے انج دا یار ہی کوئی نہیں